وعجل فرجهم التماس دعا بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء اکفنی ما اہمنی وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بحق علي ابن أبي طالب يا مولاتي يا فاطمة أغيثيني يا مولاتي يا فاطمة أغيثيني یا صاحب الزمان ادرکنی یا صاحب الزمان اغثنی کریم اللہ اپنی عزت و عظمت دے صدقے دے نال اشرف محرم الحرام دے اہتمام و انتظام اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما میرے اللہ اس اہتمام دے وچ جتنے صاحبان نے دامے درمے سخنے قدمے جتنا حصہ ملایا ہے اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما میرے اللہ اپنی عزت و عظمت دے صدقے دے نال پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما تنگ دست مومنین دیاں تنگ دستیاں دور فرما مکروزین دے قرض ادا فرما بیمار مومنین کو صحت عطا فرما میرے اللہ ایک مومن مخصوص دی بیٹی مریضہ ہے کریم اللہ صحت و سلامتی عطا فرما میرے اللہ حاضرین دے مرحومین بانیان دے مرحومین دے درجات بلند فرما کریم اللہ بالخصوص زوار احسان علی خان دے درجات بلند فرما مولانا منیر حسین تہی صاحب دے درجات بلند فرما غلام محمد خان دے درجات بلند فرما محمد عمار یاسر دی والدہ دے درجات بلند فرما حسنین رضا خان مرحوم دے درجات بلند فرما اور میرے اللہ جتنے مرحومین مومنین مومنات اس دار فانی تو رحلت کر گئے تمام دے درجات بلند فرما حاضرین تے اپنی رحمتاں برکتاں نزول فرما حاضرین دے مال جان دی حفاظت فرما حاضرین نو اپنے بچیاں دے نال آباد و شاد فرما میرے اللہ ساری دعا قبول فرما سارے وارث حقیقی صاحب العصر والزمان آقا دے ظہور دے تعجیل فرما قبولیت دعا واسطے بآواز بلند صلوات پھر بھی بآواز بلند صلوات کرو سارے نعرہ تکبیر اللہ سونے دا نام بہت بلند ہے اونچی آواز دے نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری والنعرہ حیدری بآواز بلند صلوات ماشاءاللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي جعلنا من المتمسكين بولایت علی ابن ابی طالب صلوات الصلاة والسلام على العبد المؤيد والرسول المسدد المصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين أبي القاسم محمد وعلى سيد المطهر الإمام المظفر والشجاع الغضنفر قاسم طوبى والسكر قاتل المرحب والأنتر فاتل هدى والبدر
لبیر العلم بالحسن والحسین سید الاولیاء امام الہدی امیر المؤمنین بلند صلوات الصلاة والسلام على السيدة الجليلات المخدومة المظلومات المحرومات ميراث أبيها التي قالت صبت لي يا مصائب لو أنها صبت على الأيام سرنا لياليها الصلاة والسلام على الحسن المعصوم المسموم والحسين الغريب المظلوم مقتول المذبوح من الكفاء في الكربلاء يوم عاشوراء الذي قال عند وقت الوداع من الخيام يا زينب 1400 سال گزر گئے حسین گھوڑے تو لتھیا صدیاں گزر گئیں حسین نو لٹیاں بھیڑی نوجڑیاں کڑیاں پایاں بازار دٹھے اتنی محبت حسین نالا دی کئی کئی میلا تو مومن پوچھ دے وجہ آنن کتھے مجلے سے حسین اجرکم اللہ اے جڑے امتی لوگ بیٹھے ہو سیدن دبوں حیاء کی تکرو کہیں امتی دی دی بھین نائی جڑی دہمی دی دی گے لٹی کے شام گئیے سیدانی دادی آئی جڑی تلین بیعت سر پہ قرآن چاہ گیا دی آئی نمار وے ظالے اما بعدو وقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا علی حبک ایمان وبغضک کفر ونفاق بلند صلوات حمد و ثنا ہے اس کریم پروردگار دی جس کریم اللہ نے دنیا تے کامیاب زندگی گزارن واسطے اور آخرت دی نجات واسطے علی جیسا رہبر عطا فرمائے علامہ ابن حجر مکی دی ایک کتاب ہے سوائق محرقہ اس دے اندر لکھ دے ولد علی فی جوف الکعبہ 13 رجب آئی جمعہ دا روز آئی کعبے دا سنٹر آئی تے علی کعبہ دے اندر تشریف کرنا ہے میرا محترم علی مولا تشریف کرنا ہے فی عین کعبہ فی جوف کعبہ فی وسط کعبہ تے پوری دنیا دا مرکزی ہے کعبہ مشرق والے پاسے کو میں شروع کرو تا مرکز کعبہ مغرب والے پاسوں مرکز کعبہ شمال والے پاسوں مرکز کعبہ جنوب والے پاسوں مرکز کعبہ توجہ بیٹھے ہو تو خوبصورت جملہ جناب دی خدمت وچ گوش گزار کرن لگا پوری کائنات دا مرکز کعبہ کعبے دا مرکز حسنین دا پاک بابا پوری کائنات دا مرکز کعبہ کعبے دا مرکز حسنین دا پاک بابا ایک فارسی شاعر نے بڑا سونا شعر لکھی ہے وعدے در کعبہ شد پدید و بے محراب شد شہید
علی تو ہوئے جندی ولادت کعبہ دے اندر ہے، جندی شہادت مسجد دے محراب دے اندر۔ ناظم حسن مطلع حسن ختام تو اے علی، تیرے حسن آغاز جیسا کسی نبی دا حسن آغاز کوئی نہیں، تیرے حسن اختتام جیسا کسی نبی دا حسن اختتام کوئی نہیں۔ علی مولا آئین تاں بھی اللہ دا گھر، علی مولا دنیا تو گئن تاں بھی اللہ دا گھر، بلکہ انیا کھنجا علی مولا اکھ کھولی تاں بھی اللہ دا گھر، علی مولا اکھ بند کی تھی تاں بھی اللہ دا گھر۔ اتھوں معلوم ہوندہ ہے جو ساری 63 سال دی زندگی تیرے میرے علی امیر کائنات نے اپنی خاطر نہیں، اپنے کریم رب دی خاطر گزار چھوڑی۔ وقت منن والے دا حق ہی بندا ہے جو مسجد نال محبت کرے، اللہ دے گھر دے نال محبت کرے۔ میرے آقا علی ابن ابی طالب فرمیندن المومن فی المسجد کسمکۃ فی الماء، جڑا مومن ہے جن دے دل وچ میں علی دی محبت ہے، وہ مسجد دے وچ ایویں خوش ہو ویندا ہے جویں مچھلی پانی دے وچ خوش ہوندی ہے۔ گویا کہ میرے آقا فرماونا چاہندے جویں مچھلی بغیر پانی دے زندہ نہیں رہ سکتی، اویں علی والا مسجد دے بغیر زندہ نہیں رہ سکتا۔ المنافق فی المسجد کالطائر فی القفص، فرمایا جڑا منافق ہے جن دے دل علی دا بغض ہے، وہ مسجد دے وچ ایویں پریشان ہو ویندا ہے جویں پرندہ پنجرے دے وچ پریشان ہو ویندا ہے۔ میرے آقا دے کول پوچھیا گیا مولا تانوں جنت زیادہ پسند ہے یا مسجد زیادہ پسند ہے؟ میرے آقا فرماندے علی نو مسجد نال زیادہ پیار ہے۔ مولا تے جنت پسند نہیں، فرمایا زیادہ پیار علی مسجد نال کردا ہے۔ مولا وجہ کیا ہے؟ فرمایا جنت دے وچ ایک علی خوش ہو سی، مسجد دے وچ علی بھی خوش ہو سی، علی دا خالق بھی خوش ہو سی۔ ایک سوشل میڈیا تے جملہ گردش کریندا ہے، اکثر محفلاں دے وچ بھی گردش کر رہے ہوندا ہے کہ ایک زمانہ تھا مساجد کچی تھی نمازی پکے تھے۔ وجہ فرماتا ہے تے ہون کیڑا زمانہ ہے؟ مساجد پکین نمازی کچن۔ کیا مراد ہے اس کو؟ اس ویلے مسیتاں کچیاں تے نمازی پکے تعداد تو ہون مسیتاں زیادہ ہے۔ اس ویلے تو اتنی بندے نو سمجھ بوجھی کوئی نہیں، مگر جڑے نمازی ہیں او پکے ہیں۔ آج کل مسیتاں بھریاں پئیاں نمازی کچے ہیں، سنگے مارمر مساجد لگے ہوئے ہیں، موسم دے مطابق ماحول ہے، اے سی لگے ہوئے ہیں، ایئر کنڈیشنر لگے ہوئے ہیں، اگر سردیوں ہوئے تو ہیٹر لگے ہوئے ہیں، تو جو فرما رہے ہو، لیکن نمازی کچن میرا محترم اس تو مراد ہے وہ نمازی پکے کیویں آئے؟ نماز پڑھ دے ہیں تو سچ بولیں دے ہیں، نماز پڑھ دے ہیں تو سودا پورا تو لیں دے ہیں، نماز پڑھ دے ہیں تو دھی بہن دا حق نہیں کھان دے، نماز پڑھ دے ہیں رشوت نہیں لے۔ نمازی ہیں رشوت نہیں لیں دے، سود نہیں کھان دے، دھی بہن دا حق نہیں کھان دے، ہمسائے نو تکلیف نہیں دیں دے۔ مگر آج کل جڑے دورے نمازی کو وڈے ہو سن، پہلے صف دے نمازی ہو سن، دھی بہن دے حق دا ڈاکا ماری بیٹھے ہو سن، متھے تے محراب بھی ہو سی، کام سارا سود والا چلدا بھی ہو سی، پریشان تو نہیں ہو گئے۔ ہر سال عمرائی ون کرے سن تے ہو سی رشوت دا پیسہ، 40 کربلا ون کرنی ہے تے ہے سود دا پیسہ۔ نماز ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز بندے کو برائی اور بے حیائی دے کولو بچائندی ہے۔ تے جڑی نماز بندے نو برائی تے بے حیائی دے کولو نہ پئی بچائندی ہوئے، وہ نماز نہیں ٹکر رہے ہیں۔ اللہ زندگی دراز کرے۔ قبلہ مولانا پروفیسر عابد حسین صاحب انہیں ایک خوبصورت جملہ آکھا ہی سوشل میڈیا تے گردش کر رہے آئی سال دو پہلے، انہیں فرمایا ہی کہ نمازی سب تو زیادہ پاکستانی
روزہ دار سب تو زیادہ پاکستانی، حج تے ونجن والے سب تو زیادہ پاکستانی، اربعین کرن والے سب تو زیادہ پاکستانی، عزادار سب تو زیادہ پاکستانی، ماتمی سب تو زیادہ پاکستانی، پانی بنن والے سب تو زیادہ پاکستانی، مگر حالت ہے 1 کلو دودھ خالص نہیں لبدا۔ اللہ اکبر۔ میرا محترم، دو عمل ایسن اگر یہ دو عمل بندے دے اندر ہوئن تو ساریاں عبادت قبول ہیں۔ ایک صدق مقال لوجے عقل حلال، سچ بولنا تے حلال کھاونا۔ اگر بندے دے شکم میں لقمہ حرام دوے، نہ نماز اثر کر دیے، نہ تبلیغ اثر کر دیے، نہ قرآن دی تلاوت اثر کر دیے، نہ کسی واعظ دا واز اثر کریں گے، کیونکہ لقمہ حرام دا ہے۔ بندے دیاں توفیقات ختم ہو گئے دیاں، جڑے بندے دا رزق حلال دا نہ ہوئے۔ تے رزق حرام دیاں کئی قسماں، ایک تو ہے نا کہ بندہ کسی دا چوری مال کر لوے وہ حرام دا رزق ہے، رشوت دا پیسہ ہوئے وہ حرام دا رزق ہے، سود دا پیسہ ہوئے وہ حرام دا رزق ہے۔ میرا محترم، اس کے علاوہ رزق دا حلال طریقے دے نال حاصل کیتا ہے، مگر سادات دا حق غصب کیتی بیٹھا ہے، مسکینہ دا حق غصب کیتی بیٹھا ہے، غریبان دا حق نہیں پیا دیندا۔ بہن دی زمین تے قبضہ کر لیا تے آدھا تو زواری تے لگی گئی، میں تے 2 لاکھ دینا زواری کر رہا۔ تو امام حسین علیہ السلام آکسن نہیں کہ بہن دا پورا حق دے، 2 لاکھ دے کے ٹال نہیں، تو زواری تے لگی ونجے تے یہ گل کہیں ویلے پوتر نو کر بیٹھے نا، بھئی تم زواری تے لگا ونجے تے اپنا حق بہن نو دے چاول پتہ لگ ویسی نا، تے دیشو دی بیچاری جو ہوندی ہے جیو جی آکسی من ویسی۔ میرا محترم، پہلے بندہ اپنا عمل ٹھیک کرے۔ اساں اس آقا علی ابن ابی طالب دے منن والے ہیں جن دی ساری زندگی اطاعت خداوندی دے وچ گزر گئی، ساری زندگی 63 سال دی زندگی خداوند عالم دی بندگی دے وچ گزر گئی۔ علی مولا آئے تاں بھی اللہ دا گھر، علی مولا دنیا تو گئے تاں بھی اللہ دا گھر۔ اس ویلے میرے آقا علی ابن ابی طالب دی ولادت با سعادت دا وقت ہوئے نا قریب، علی مولا دی مادر گرامی اپنے گھر جو چلن آئین کعبہ دے کول، کعبہ ہے مکفل لگو یا ہے تالا، ہن بی بی دروازے والے پاسوں ہٹن تے پشت والے پاسوں آ کھڑن، ہاتھ دعا دے بلند چکیتے نے، آسمان والے پاسے ویکھ کے آدھن یا رب انی مؤمنۃ بکا، میرے اللہ اس پورے عرب وچ اگر کوئی مستور تیری وحدانیت دے تے ایمان رکھ دیے تو فاطمہ بنت اسد ابو طالب دے گھر والی ہے۔ وجہ فرما رہے ہیں کون مستور ہے؟ جناب ابو طالب دی زوجہ علی امیر کائنات دی پاک اماں کعبہ دے کولو کھڑ کے اپنے واحد پرست ہون دا اعلان کھڑے کر دیں۔ مستورات اکثر اپنے زیرے کفیل دے تابع ہونیاں ایمان دے وچ، جیسا مرد دا ایمان ہوئے ویسا مستور دا گھر والی دا ایمان ہوندہ ہے۔ میرا محترم، جس ابو طالب دے حرم دا ایمان اتنا مضبوط ہے، دسو اس ابو طالب دا اپنا ایمان کتنا مضبوط ہو سکتا۔ پڑھے لکھے تشریف فرماؤ، اللہ زندگی دراز کرے قبلہ محترم دی، بڑا سونا خطاب کریں دن، اور ایسے نوجوانوں دی ضرورت ہے، حوصلہ افزائی کیتی کرو ایسے نوجوانوں دی، پڑھے لکھیاں دی، ایسے لوگوں دے کول ممبر کو پاک کرو جنہاں دے نہ کوئی تعلیم ہے نہ کوئی علم ہے، تو جو فرما رہے ہو نا، صلوات پڑھو بلند آواز دے۔ میرے پنجویں آقا فرمائیں آدم تو گھن کے قیامت تک پوری کائنات دا ایمان ایک پلڑے چ رکھ دیتا ونجے، دوجے پلڑے چ کلہ دادے ابو طالب دا ایمان رکھ دیتا ونجے، فرمایا پوری کائنات دا ایمان گھٹدا نظر آسی، دادے ابو طالب دا ایمان وجدہ نظر آسی۔
اللہ دی پوری کائنات دے وچ دیو دیا علی دا بابا ہی دیا کہیں دا بابا نہیں. بزرگان دا سیندن کہ ایک دفعہ لاہور دے وچ یوم علی منایا گیا. تمام فرق اسلامی دے علماء نے خطاب کیتا. خطاب دی باری آئی مولانا کوثر نیازی اہل سنت جماعت اسلامی دا عالم آئی. اس نے اپنے خطاب دے دوران خوبصورت جملہ آکھا کہ کتنا عظیم تھا وہ علی جس کا حسین جیسا بیٹا تھا. کتنا عظیم تھا وہ علی جس کا حسین جیسا بیٹا تھا. کوثر نیازی دا ٹائم ختم ہویا. انہوں دے بعد آئے مولانا حافظ کفایت حسین شیعہ عالم دینن. انہوں ممبر دے باندھی انہوں خطبہ نہ تمہید مجمع دے پاسے متوجہ اور فرمایا ابھی آپ سن رہے تھے میرا کوثر بیٹا کہہ رہا تھا کتنا عظیم تھا وہ علی جس کا حسین جیسا بیٹا تھا. تو کوثر بیٹے سنو کتنا عظیم تھا وہ ابو طالب جس کا علی جیسا بیٹا تھا. محمد وآل محمد قرآن در صلوات. اللہ دی پوری کائنات دے دی ہدیہ علی دا بابا ہی ہدیہ کہیں دا بابا نہیں. پوری کائنات دے وچ کوئی ایسا بابا وکھا جیڑا اپنے بیٹیاں نو مقتل دے سماوے بھتیجے نو چاہ کے بیٹے دی جاتے. شیب ابی طالب دے وچ جس ویلے پتہ لگا ہے کہ میرے بیٹے محمد دا زمانہ دشمن ہے تلوار چاہ کے ضعیفی دا عالمی رات دے ٹائم پارا دے ونا نبوت دا جناب ابو طالب. احسان جناب ابو طالب دے نبوت پال کے اسلام کو دیتی ہے جناب ابو طالب نے. تلوار چاہ کے پارا دے ونا تقاضہ بشریت دیتا ہاتھ جس ویلے تھک وننے نا پھر کیا کر دیں ہیں محمد کو چاہ کے علی دے بستر تے علی کو چاہ کے محمد دے بستر تے قتل ہو جائے تو میرا بیٹا علی میرا محمد تو بچ جائے. لوگ آج ابو طالب ہر کوئی بیٹا بچائیں دے تو سن بھتیجہ بچائیں دے ہو. فرمائدن گل بیٹے تے بھتیجے دی ہوئے تا بیٹا بچایا ویندے گل دین دے پتر دی ہوئے تا دین بچایا ویندے. فرمایا محمد میرا دین ہے علی میرا پتر اللہ اکبر. تے اتنا ہیلک کر چھوڑیا جان نثار ہون دے نبیاں دے سلطان جس ویلے ظاہری اعلان نبوت فرمایا تے مکے دیاں گلیاں دے دین دی تبلیغ دی خاطر جو ٹرن کفار و مشرکین دے چھوٹے چھوٹے بچے اکٹھے ہو ونی نا پتھران دیاں جھولیاں چ بھرے نا تے رسول کو پتھر مارے نا حضرت دی پیشانی پھٹ ونیا حضرت جسم لو لوہان ہو ونیا اور چاچے بہت سارے ہیں اور کسے کول رسول نہیں نمائندے. جناب ابو طالب کو لوا کے آنکھیں نا چاچا ڈٹھنے میری پیشانی پھٹ گئی ہے. جناب ابو طالب تشریف گھن ونی نا کفار و مشرکین دے کولوں اپنے بچیاں کو روکو میرے محمد کو پتھر مرین دن. اے بائیں پاسے رک کر کے آکھنا ابو طالب کیا کروں اے بچے جو ہوئے. فرمایا میں آکھنا سمجھاون جانے تے میرا پوتر علی جانے. گھارے چاہیں جتھے 10 سال دے علی کھڑے ہیں. فرمائندن یا علی تیرے ہوندیاں لوگ تیرے بھرا محمد نو پتھر مرین دن. بابا حکم تو کرو آج دے بعد نہ مرے سے. اور میں نے کل تو اپنے بھیرا رسول دے نال بنے دو دن ہویا اگو اگو چلیں رسول پیچھے پیچھے 10 سال دے علی تے بچے جڑے ہلے ہوئے ہیں انہاں پتھراں دیاں جھولیاں چ بھریاں تے رسول نو پتھر مارن دا ارادہ کریندے ہیں. علی مولا جیندا ہاتھ نہ پیندے ہیں انہاں دا ہاتھ ٹوٹ ویندا جیندا پیر نہ پیندے ہیں انہاں دا پیر ٹوٹ ویندا. مفتی جعفر حسین صاحب قبلہ لکھیا ایویں چاہ چاہ کے آسمان والے پاسے سٹیندے ہیں. کوئی ویندا پی آئی کوئی آندا پی آئی بچیاں دے ہاتھ ٹوٹ گئے کسی دا پیر ٹوٹ گیا کسی دا نک زخمی ہو گئے کفار و مشرکین دے بال. جس ویلے بچے زخمی ہوئے ماں پیو دے دل میں دکھ تے لگدا ہے نا. سارے اکٹھے ہو کے ٹورا میں نا جناب ابو طالب دے کولو علی دا بابا علی نو روک سارے بچیاں نو زخمی کیتا ہے. جناب ابو طالب بائیں پاسے روک کر کے آتے ہیں میں کیا کراں علی بچہ جو ہویا میں کیا کراں علی بچہ جو ہویا.
یا نثار کرن دے اتے ہیلک کر چھوڑیا ہے. یہ توجہ ہے جو شب ہجرت نبی جو فرمایا ہے کوئی ہے جڑا آج میرے بستر تے سمسی، کوئی ہے جڑا آج میرے بستر تے سمسی. کافی سارے امیدوار اٹھی کھڑے، یا رسول اللہ میں سمساں، یا رسول اللہ میں سمساں، سعادت سے پر بستر تے سمنا. فرمایا پھلاں دی سیج نہیں قتل دا ڈر رہے. آج پھلاں دی سیج کوئی نہیں، قتل دا تو ڈر رہے. روایت انہی آتی ہے جو سارے جھکا گئے جی میں سر دے اتے پرندے بہ گئے ہو بنے. یا علی تو آج میرے بستر دے سمسے جی یا رسول اللہ تو سنجی میں حکم کرو اگر میرے سمجھنال تو آدھی جان بچ دیئے تو علی حاضر ہے. فرمیدن ہاں یا علی اگر تم آج سامنے تو میں رسول دی جان بچ دیئے. جس ویلے میرے آقا علی ابن ابی طالب نو پتہ لگا نا جو میری وجہ تم رسول دی جان بچ دیئے، ابو طالب دلال پہلا سجدہ شکر ادا کیتے اللہ دی زمین دے. میرا اللہ میں تیرا شکریہ ادا کرے نا جو میری جان نو محمد واسطے قبول کیتے. امانت سپرد کیتیاں جناب امیر المؤمنین دے. رات دے ٹائم مکہ چھوڑ کے ٹر گئے تے کفار و مشرقین پتہ لگ گیا کہ محمد مصطفیٰ مکہ چھوڑ کے ٹر گئے. ابو جہل سارے نے اکٹھا کر کے دیا میں تو کو عادت آئیم جو امانتہ نہ رکھو، ہن پیسہ ہی تو آدھا ہو سی، مال ہی تو آدھا ہو سی، او ہن لشکر تیار کر کے آسی تو آدھے مکے جو تے حملہ کرے سی. اجا ابو جاہل دے الفاظ ختم نہ ہوئے، ایدہ پودر سامنے آ گیا دے بابا محمد تے سادہ اختلاف اپنے مقام دے ہوتے ہیں. محمد 40 سال گواہ ہے، صادق بھی ہے، امیر بھی ہے. محمد 40 سال گواہ ہے، صادق بھی ہے، امین بھی ہے. اتنے تائیں اعلان ہویا جائیں جائیں جیڑا جیڑا کچھ میرے رسول دے کولو لونا ہاں میں علی حاضر ہاں. ہون ابو جہل دے ہون کم بڑھن دے لیک پڑھتا ہے کائی نہ جیندہ 1000 آئیو 2000 آکھے، جیندہ 2000 آئیو 4000 آکھے، جیندہ 2 تولے سونا آئیو 4 تولے آکھے. سارے اکٹھے ہو کے آگئے آقا علی ابن ابی طالب دے کولو یا علی ساری امانتہ ہیں. فرمایا کتنی آئیں؟ کوئی آدھے میرا 2000 آئی، کوئی آدھے 4000 آئی، کوئی آدھے میرا 5 تولے سونا آئی. میرے آقا فرمائیں میں امانتہ لے کمرے دا دروازہ کھلے نا امانتہ خود بول کے آکسن میں کہیں دیا میں کتنی ہاں، میں کہیں دیا میں کتنی ہاں، میں کہیں دیا میں کتنی ہاں. میرا محترم جڑے رسول امانتہ سپرد کرن دے بغیر مکہ نہیں چھوڑیں دے اور دین سپرد کرن دے بغیر دنیا کی میں چھوڑ گئے. دین حوالے کر کے گئے علی ابن ابی طالب دے. اگون بندیاں دی مرضی ہے جو علی ابن ابی طالب دے نال کیسا سلوک کیتا نے اور سادے معاشرے دا جڑا حال بن گیا ہے. روایت حالک فی رجلان محب غالن و مبغض قال. 2 بندے علی ابن ابی طالب دی وجہ تو ہلاک ہو گئے سن. ایک جڑا علی نال بہت زیادہ محبت کر کے غلب دی حد تک پہنچ ویندا ہے او بھی جہنمی ہے. جڑا علی نال بغض رکھدا ہے او بھی جہنمی ہے. اچھا میرے محترم میں جڑے عیسائی ہیں، عیسائی حضرت عیسیٰ علیہ السلام نو جو خدا دا پتر آدھے ہیں محبت تو آدھے ہیں یا نفرت تو آدھے ہیں؟ محبت تو آدھے ہیں. تو محبت انہوں نے فائدہ دے سی تے سادے معاشرے دی یہ حالت بن گئی. کچھ لوگ محبت دے دعویٰ دار ہیں لیکن اس محبت جو تے علی راضی کوئی نہیں. اور دین دی تبدیلی دے ہوتے ڈر ہو گئے. آج کھلن جو امام زمان نہیں آبنی دس انہوں نے وقت صحیح ایک کام ساتھوں نہیں چھٹدا، صحیح ایک کام تو سارے کو نہیں چھٹدا. جیڑا بندہ زمانے دی امام دی نہیں پیا منے دا
اس معاشرے دے حالات ہوتے آقا علی ابن ابی طالب راضی ہیں جڑا بندہ دین دے تبدیلی کرے تے اپنی مرضی دا دین لائے آوے جڑے دین دے نہ رسول راضی ہوئے نہ بطول راضی ہوئے نہ علی ابن ابی طالب راضی ہوئے فقط محبت دا دعوے دار بن کے فرمان سامنے کھڑے میرے آقا علی ابن ابی طالب دا جڑا بندہ محبت دے وچ آ کے مینوں ہاتھ تو ودھیسی او بھی جہنمی ہے کٹھن پتر علی دے لٹین علی دیاں دیاں اللہ اکبر کٹھن پتر علی دے لٹین علی دیاں دیاں بہن تے بھراد مشن دی پہلی قربانی 28 سالاں دا کڑیل جوان عقیل دلال اللہ رستہ کربلا پہلا مسافر امیدار ہیں قربان کر چھوڑا ایک شاعر نے بڑا سونا جملہ لکھا ہے وجہ 2 مقتولاں دیاں بعد شہادت لفظی سمجھ آ گئی تیری عبادت ہو بننی ہے 2 مقتولاں دیاں بعد شہادت نہیں ہویاں اکھیاں بندے ایک مسلم پتر عقیل دہے دوجا زہرا دا فرزندے او میں دارین قربان کر چھوڑا توالی محبت ہے بھائی بڑے درداں لے ازادار اللہ اکبر توالی ہوتے کوئی وقتی راضی ہے محمد دی ایک مسلم پتر عقیل دہے دوجا زہرا دا فرزندے رومن علی تگلی گلے ایک دیاں پوچھ دیاں ہن اتھوں کوفہ کتنا پندے شبیر دیاں بھیڑی جدہ لاش دی آئیاں ہن رسیاں ویچ پا بندے اجرکم اللہ ایک عالم دین نے بڑا سونا استدلال کیتا انہاں فرمایا نبی دی حدیث انا مدینۃ العلم وعلی بابها میں علم دا شہرہ علی اس دے دروازے دا نائیں قبلہ نے فرمایا شریفو میں حضرانا حسین دکھان دا شہرے مسلم اس دکھان دے دروازے دا نائیں حسین مسائب دی نگری ہے مسلم اس نگری دے دروازے دا نائیں اجرکم اللہ 4 پتر جناب ابو طالب دے طالب اللہ اکبر حسین دکھان دا شہرے مسلم اس دکھان دے دروازے دنائے حسین مسائب دی نگری مسلم اس نگری دے دروازے دنائے بہن تے بھراد مشن دی پہلی قربانی رستہ کربلا دا پہلا مسافر 28 سالاں دا کڑیل جوان عقیل دلال جناب ابو طالب دے 4 بیٹے جعفر طالب عقیل دے علی نبیوں دے سلطان نو سارے چاچے دے پتران دے نال محبت مگر زیادہ پیار یا علی نال کر دے ہیں یا عقیل نال کر دے ہیں کہیں جو پوچھا یا رسول اللہ علی نال توالی محبت سمجھ آندی ہے جو توالا جان نثار ہے عقیل نال کیوں زیادہ محبت کریں دے ہو فرماوینا 2 وجہ تو محبت کرینا ایک تو میں نو عقیل دے وچوں چاچی ابو طالب دی خوشبو آندی ہے دوجا میں علم نبوت نال جاننا ایندہ ایک پوتر ہونا ہے جیندہ نام مسلم ہونا ہے جیڑا 60 ہجری کوفہ دے وچ یکو تنہا ماریا ویسی مرحبا مرحبا 28 رجب نو حسین وطن چھوڑا شعبان دیاں پہلیاں تاریخیں جو مکے پہنچیں کوفے آلے خط لکھیں میرے آقا حسین مولا سانو تبلیغ دی ضرورت ہے مولا ساڑے کلو تشریف لائے ہو سانو مبلغ دی ضرورت ہے مولا ساڑے حالات بہترین انگوریاں پک گئیں مولا ماحول ٹھیک ہے تشریف لائے ہو میرے آقا نے اپنے بھائی جناب مسلم کو صدا ہے فرمائیں مسلم کوفہ وینا ہے مولا جی میں توڑا حکم ہوئے فرمائیں ٹور وانی کوفہ دے حالات معلوم کر
اپنے ہاتھ دے ہوتے میری بیعت لائے حالات بہتر ہومن تو میں نو لکھ دے جیں میں آویساں میں کلت نہیں میرے نال امن دیاں پلیاں بہنا ہیں اجرکم اللہ میرے نال امن دیاں پلیاں بہنا ہیں حسین مسلم نو انجے ٹو رہے جیویں دامی دیں علی اکبر نو ٹو رہا اللہ اکبر مگر فرق جس ویلے اکبر ٹردائی حسین سر لیندائی چاند قدمت اکبر ٹریا حسین سر لویا والا میں نو منہ چمائی ون وات اکبر ٹریا سر لویا حسین فرماوینا میں نو ہاتھ چمائی ون تو مڑا لے اتھے منظر عجیب آئی ہن مسلم ٹردائی تی آپ واپس والا دے آدھے زہرا دلال میں نو اپنا منہ چمن دے تردائی ود واپس والا دے زہرا دلال مینو ہاتھ چمن دے چاند قدمت ونیا ود واپس والا وے زہرا دلال مینو سینے دیا ہدیاں چمن دے سید آکھنا مسلم طبیعت نہیں جڑ دی تے کوفہ نہ ونج قدمت ہاتھ لا گیا دے مولا مینو سفر دی توالت پردیس تے غربت نہیں پئی رویندی مولا جدا میں توانو مل کے ٹرنا مینو معلوم ہوندا ہے میں وات جیندا زہرا دلال کو نہیں ملنا مرحبا مرحبا اللہ اکبر میں وات جیندا زہرا دلال کو نہیں ملنا ٹر گئے جناب مسلم پہنچن کوفہ پہلا قیام جناب مختار سقفی دے گھر جوک در جوک لوگ آندے رہے مسلم دے حد حسین دی بیعت کریں دے رہے اللہ اکبر نماز بجماعت میرے آقا مسلم پڑھیں دے ہیں لوگ محبت اظہار کرنا فرت جذبات تو کوفیاں دے آنسوں لڑ پوینا اتنے حالات بہتر نظر آئے جناب مسلم کو اپنی شہادت تو 27 دی پہلے غریب نو خط لکھس مولا حالات ٹھیکن بھیڑی نو نال لا کے کوفہ آون رومن آلا 27 دی پہلے آدھائی مولا کوفہ آون 9 ذوالحج دی رات دیواراں ٹکرائی مریندا اتیاد مولا کوفہ نامے کوفہ دے حالات بدل گئے نی او مولا کوفہ نامے کوفہ زینب دے امن دی جا ہن نہیں رہی مرحبا مرحبا مولا تیرے نال امن دیاں پلیاں بہڑائیں کوفہ دے حالات عجیب ہو گئے اجرکم اللہ مغرب دی نماز پڑھائی تو مسجد بھری ہوئی آئی عشاء دی نماز پڑھائی تو چند بندے نال عشاء دی نماز پڑھا کے غریب بہر آئے تو راہ دسانا لگوئی نہ کوفہ دیاں گلیاں دے وچ کلا ودر ٹر دے پتہ کوئی نہیں میں ونجنا کیتھے کوفیاں اپنے دروازے بند کر لے گھر دے وچ چھپ گئے اچانک کے کھلے ہوئے دروازے تے کھڑی ہوئی مستور نظر آئیے ترٹیوں یا امیدہ مسلم دیاں جاگیاں قریب آکے آدھے السلام علیکہ یا آمد اللہ اللہ دی کنیز میرا سلام ہوئی آدھی علیہ السلام یا عبد اللہ عبد خدا میرا ہی سلام ہوگی سید آدھے حلی شربت من ماء السبیل میں ڈاڈا تساں گھوٹ پانی دا پیواس کنی مستور گئیے جام پانی دا بھر کھلائی رہیے جس ویلے مسلم پانی پی لیے نا جام رکھ کے جو واپس لیے غریب انہیں مٹی تے بے کے لی کے بیٹھا مریندا آدھی یا عبداللہ آولم تشریب کیا پانی پی نہیں لیا اگر پانی پی لیے تو میرا دروازہ چھوڑ کے ٹوروائیں تیرا اس ویلے میرے دروازے تے بانا مناسب کوئی نہیں غریب چپ کر کے بیٹھا دیئے دوسری مرتبہ مستورہ دیئے میرا دروازہ چھوڑ کے ٹوروائیں تیرا اس ویلے میرے دروازے تے بانا مناسب کوئی نہیں صاحب کتاب لکھے مستور تیسری مرتبہ لہجہ بدلائے آدھی بندہ خدا مت کو بار بار آدھی پہیاں تیرا اس ویلے میرے دروازے تے بانا مناسب نہیں میرا دروازہ چھوڑ تے ٹور ونج سید ٹھڈا سا بھر کے آدائی مائی میں مسافر آدھی مسافر ہیں تو اپنے میزبان دے گھر ٹور ونج
سیدہ دے ہائی تا سارا کوفہ میزبان مینو ہکی کو کے چھوڑ گئے انہیں تڑپیے جی میں پکھی نو گاج لگ دائے آدھی میں بھول دیا یا آنتا مسلم یا تو مسلم ہے سیدہ دے ہاں مائی وہ غریب میں انہیں آئیے جی میں جھیک دیر پانی آندہ ہے ہاتھ جوڑ کے آدھی مینو معافی دیوائے میں جھڑکا دے نہیں رہی میں نے معافی دیوائے میں دروازے تے بہایا ہے میں سیدہ دی کنیزہ او میں دا گھر حاضر ہے میں تو آدھی خدمت کرے نہیں اجرکم اللہ ہے کرن والے عزادار دارگن آئی بستر بنا دیتا کھانا پیش کیتا عبادت خدا دا عاشق سیدہ دا مسلح گنا ساری رات مسلح عبادت گزار چھوڑی حسین دے وکیل انہیں گزاریے دیمیں دہویں دی رات حسین دے صحابہ گزاری آئی کہیں ویلے قیام کریا حسین دا وکیل کہیں ویلے رکوع کریا کہیں ویلے سجدہ کریا کہیں ویلے تلاوت قرآن کریا اس سے توہ نامی عورت ایک پتر نالائق جنہ نام تاریخ دے بلال ملتا ہے یہ رات دے ٹائم گھر چاہے پتہ لگا جو مسلم سادے گھر ٹکیا ہو جائے اس ابن زیاد ملعون دے دربار جو مخبری کی تھی اطلاع لی تھی تو مسلم نو ودا کو لینا ہے مسلم تا سادے گھر ٹکا ہو جائے صبح دی نماز دے بعد تسبیح زہرا بیٹھا پڑھ دائی ابن اشس ملعون دی قیادت دے 370 گھوڑے سوار گلی دے وچا پہنچے مسلم گھوڑیاں دے ٹاپن دی آواز سنیے زرہ چاہیے تلوار چاہیے دے پڑھ دے انا للہ و انا الہ راجعون جس ویلے گھر دے سیانے چاہنا مستور اگوں واج گیا دی مولا باہر نہ منجوں باہر فوجے سیدہ دے میں نو سنیان میں ہاشمیاں میں غیرت منداں وہ جڑے دروازے دے آئے کھڑے نے شریف کوئی نہیں یہ بدماش لوگن یہ تیرے گھر دا حیا نہ کرے سن میری غیرت برداشت نہیں کریں دی جو میرے جینیاں کوئی غیر محرم تیدے گھر چاہوے سارے آکو عقیل دلال آج تیت نہیں برداشت نہیں پہ کر سکتے جو کوئی غیر محرم کنیز دے گھر آوے اللہ جانے اس ویلے کیویں نبدی رہی آئی جدا شام غریب آئی چادر زینب دی آئی لٹینا لشمیر آئی سید سجاد سڑ کے آدھے اٹھی سجاد تیری پھپھی دا برکائے مرحبا مرحبا ہاتھ نہ جوڑے کر حکم کیتا کر اٹھی سجاد تیری پھپھی دا برکائے یہ توجہ آئی جنا سید سجاد کہے دو کہ کوفہ چاہنا ایک کوفی اکاں بد کیا دے سجاد تو ہاشمی ہے سیدہ دے ہاں میں ہاشمی ہاں یہ آدھے تے تو مہینہ پہلے ہی تھا کہ جوان آیا ہی جن نام مسلم آئی او یاد آئی میں ہاشمی ہاں تو یاد آئی میں ہاشمی ہاں فرمایا ہاں مسلمی ہاشمی آئی مائی ہاشمی ہاں دے سجاد فرق ہے جدہ وہ دشمن دے سامنے بولیندہ ان دی اکھ پا کے بولیندہ سجاد تیری گردن کیوں جھکی ہوئی ہے سیدہ دے ہاں مسلمی ہاشمی آئی مائی ہاشمیاں مگر فرق مسلم کلا آئی میرے نال پھوپیاں کہے دیں وہ میرے نال بہنہ کہے دیں جڑے جوانہ دے نال پھوپیاں دے بہنہ کہے دو انہوں بازارہ سارے نہیں چاہیں دے اجرکم اللہ سونی جنگ کی تھی عقیل دلال فوج مقدی نظر آئی ابن اشس ملعون ابن زیاد کی اطلاع دیتی جو فوج بئی دے یہ جواب جادے لڑن آلے کتنے نا جادے لڑن آلہ تک کلہ مسلم ہے تو آدھے کو لو کلہ مسلم گرفتار نہیں ہوندہ یہ جواب جادے ظالم آئے کوئی کوفہ دا سبزی فروش ہے تائیں ہاشمیاں نو کلہ لڑدہ ڈٹھا جو نہیں سجے عملہ کریں دا یادے آج میرے نال اکبر ہویا کھبے عملہ کریں دا یادے آج میرے نال غازی ہویا میں کلہ نہ مریوہ مرحبا مرحبا آج میرے نال اکبر ہویا آج میرے نال غازی ہویا او میں کلہ
اللہ تائے قسم دی جنگ کی دی اکیل دے لال جس ویلے فوجاں رل گئی آئیں کو جو آئیں جڑے سامنے ودے لڑ دے آئیں کو جو آئیں جڑے اپنے گھر دے دروازے دے اندروں چھپے ہوئے آئیں جیویں جو گلی جو مسلم گزرے کوئی تیر کوئی تلوار کوئی نیزہ مارے لڑ دویا مسلم جدا زمین تے جھڑیا سج مار کے آکھیا توڑے کوئی دعوہا او میں جو کلا ودا مرینا اجرکم اللہ اجرکم اللہ اللہ درجات مطالع فرماوے میرے آقا محمد حسین نجفی صاحب کی بلا اللہ مقامہ سعادت درائن کے لکھیا نے کچھ کمینے آئین جڑے مکانہ نیا چھتا دے آئین انہاں دے ہتھائیں جو پتھار آئین او مسلم کو پتھار مرین دے آئین میرے کی بلا نہ لکھے نا میں کدا نہ پڑھا او جدا پتھرہ نال دل نہیں بھریا ایک کمینے بلدی ہوئی بھا چاہیے او بلدی ہوئی بھا مسلم دے سٹی دے خیا جا جائے حیا کرو او یہ تو کافرانو کوئی نہیں مرے جی مرحبا مرحبا حیا
مقدمہ سے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء اکفنی ما اہمنی وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بحق علي ابن أبي طالب يا مولاتي يا فاطمة أغيثيني يا مولاتي يا فاطمة